هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن وإن كنت من قبله لمن الغافلين ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے درود و سلام امام کائنات امام الانبیاء امام اعظم مرشد اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی و بالا واسطے ہے حضرات محترم گزشتہ
گزشتہ خطبہ جمعۃ المبارک دے اندر تساں احباب نے واقعہ یوسف دا دوسرا حصہ اور سورہ یوسف دی فضیلت سماعت فرمائی۔ اللہ تعالی مینو اور تانوں عمل کرن دی توفیق عطا فرمائے۔ سورہ یوسف دی فضیلت دے اندر اللہ تعالی نے میرے اور تواڈے واسطے ہر کامیابی دا رستہ بیان فرمائے، ہر ناکامی دا رستہ اس رستے تو مینوں اور تانوں آگاہ فرمائے، ہر پریشانی ہر مصیبت دا حل بیان فرمائے۔ اللہ تعالی سانو سب نو قرآن پاک ترجمے ناب پڑھن دی توفیق عطا فرمائے۔ خصوصاً سورہ یوسف اسی کم از کم زندگی دے اندر ایک مرتبہ ضرور ترجمے دے نال پڑھیے، اللہ پڑھن تو بعد عمل کرن دی توفیق عطا فرمائے۔ تو آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر بعون اللہ تعالی واقعہ یوسف دا آغاز کرنے اللہ دی رحمت دے نال۔ اللہ تعالی نے اس سورت دے اندر واقعہ یوسف بڑے ہی احسن طریقے دے نال بیان فرمائے۔ انبیاء کرام دے واقعات صرف سن لینا یا بیان کر لینا مقصد نہیں، بلکہ جو انہاں دے اندروں اسباب مینوں اور تانوں ملن، حقیقت دے اندر کامیابی ہے کہ اسی انہاں اسباب تے عمل کریے اور اپنی زندگی اس طریقے دی بنان دی کوشش کریے۔ کہو آمین۔ میری دعا ہے میں جو کچھ بیان کرا اللہ مینوں حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ تسی احباب جو سماعت فرماؤ اللہ سنن تو بعد عمل کرن دی توفیق عطا فرمائے۔ طبیعت تھوڑی جی ناساز ہے، دعا فرماؤ جتنے احباب بیمار نے اللہ سب نو شفائے کاملہ اور عاجلہ نصیب فرمائے۔ میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک تے نازل گون والا اللہ دا قرآن فرمایا بسم اللہ الرحمن الرحیم الف لام را تلک آیات الکتاب المبین انا انزلناہ قرآنا عربیا لعلکم تعقلون نحن نقص علیک احسن القصص بما اوحینا الیک ھذا القرآن وَإِن كُنْتَ مِن قَبْلِهِ لَمِنَ الغافلین۔ اللہ اکبر۔ اللہ آئیے ان تین آیات دا
کریمہ سماعت کیجئے۔ اللہ تعالیٰ نے واقعہ یوسف دے آغاز تو پہلا یہ 3 آیات بیان فرمائیاں نے۔ فرمایا الف لام را تلک آیات الکتاب المبین۔ اللہ تعالیٰ فرماندے نے دنیا کائنات دے لوگو اے جڑی کتاب نا جدی اندر میں واقعہ یوسف بیان کیتا ہے نا ایدی ایک آیت روشن بھی ہے، واضح بھی ہے، مبین بھی ہے۔ اللہ اکبر۔ جس طرح دنیا تے نا کوئی بندہ کتاب جناب والا لکھ دے نا، لکھن تو بعد مارکیٹ دی اندر آندی ہے او دے پہلے صفحے تے ٹائٹل تے لکھیا ہوندا ہے اس کتاب دی اندر فلاں فلاں خوبی ہے، اس کتاب دی اندر فلاں فلاں اسی عنوان لکھ دیتا ہے نا۔ اس طریقے دے نال اللہ تعالی واقعہ دے آغاز تو پہلا مینوں اور تانوں آگاہ فرما رہے نے ایک کتاب نو عام نہ سمجھنا، ایک کتاب دا ایک حرف جڑا ہے نا سچائی والا ہے نا، لفظ جڑا ہے نا سچائی والا ہے نا، ہر سپارہ تے گر صورت ایدی سچائی والی ہے نا۔ اللہ اکبر۔ اللہ انج کہہ لو اللہ تعالیٰ فرماندے نے جس طرح میری سچائی دی اندر کوئی شک نہیں، میرے مصطفیٰ دی سچائی دی اندر کوئی شک نہیں، انج قرآن دی اندر بھی بولو مل کے کوئی دی اندر شک ہو سکدا نہیں ہو سکدا۔ بلکہ اللہ تعالیٰ نے نا سورہ بقرہ دے آغاز اندر فرمایا لا ریبا ایدی اندر کسے قسم دا شک کسی رکھیا، اور جیڑا اس کتاب تے شک کرے گا بے ایمان تے منافق ہو سکدے مسلمان ہو سکدا۔ اللہ اکبر۔ اے پہلی آیت دا ترجمہ اور تفسیر تو آڑے سامنے رکھے۔ اللہ اکبر۔ اللہ ایت شان قرآن دیئے نا، یعنی کہ قرآن دا مقام، قرآن دے ایک حرف دی لفظ دی شان کہ دی اندر کسے قسم دا شک نہیں۔ اور جڑا قاری قرآن ہے، جڑا حافظ قرآن ہے، جڑا قرآن دی تلاوت کرنے والا او دا کتنا مقام ہے۔ فرمایا بچہ کرو قرآن پڑھن واسطے نکل دے، اللہ تعالیٰ دے آسمان تو ملائکہ زمین تے آندے نے، اللہ تعالیٰ فرماندے نے قرآن دا طالب علم مدرسے جا رہے ہیں، سکول جا رہے ہیں، ایدے پیران دے نیچے اپنے پر بچھا دے، ایدے پیر بھی زمین تے لگنے چاہی دے۔ ایک کا حافظ قرآن دی شان ہے، قاری قرآن دی کتنی شان۔ فرمایا قاری قرآن دا مقام اسی دنیا اندر بھی بڑا رکھ دیتا ہے، ایک حرف دے بدلے نیکیاں درجے رحمتہ مل دیاں نے، اور کل محشر دے دن کتنا ملے گا۔ فرمایا اسی کہاں گے قاری قرآن آگے، جی اللہ جی میں آگے ہاں، اے ہن جنت دا دروازہ کھول دیتا ہے، اے سیڑھیاں لگا دیتیاں نے، پڑھدا جا الحمدللہ تو شروع کر دے، جتھے والناس دی سین آ جائے گی اوتھے تیرا سی محل بنا دیتا ہے۔ ایتے قاری قرآن دی شان ہے، عام بندے دا مقام کی۔ فرمایا عام بندہ جڑا قرآن دے نال دل لگی لگان دے، قرآن دے نال محبت کر دے، پیار کر دے، قرآن پڑھیا کرو، قرآن دے نال محبت کریا کرو۔ فرمایا عام بندہ جڑا ہے نا، اللہ تعالیٰ قاری قرآن نو ایک حرف دے بدلے بولو 10 نیکیاں عطا فرما دینے۔ اور فرمایا کہ جڑا بندہ قاری قرآن ہے نا، اللہ تعالیٰ انہوں تلاوت دے بدلے 1 درجہ عطا فرما دینے۔
کیوں بھائی بڑے آسن طریقے دے نال تلاوت کر رہے ہیں، محبت دے نال پیار دے نال پڑھ رہے ہیں، جوم جوم کے پڑھ رہے ہیں، اور عام بندہ جنوں پڑھنا بھی نہیں آندا، جڑا اچھے طریقے دے نال پڑھ بھی نہیں سکدا، او دے واسطے رب دا اعلان اور گفٹ کیا ہے، انج بندہ جدوں مسجد دے اندر بیٹھ کے پڑھ دے، گھر اندر بیٹھ کے پڑھ دے، آسمانہ تو آوازاں دیاں میرا بندہ میں قاری قرآن نو تلاوت دے بدلے ایک اجر عطا فرمانا اور تینوں میں ڈبل اجر عطا فرمانا۔ اللہ ایک ہی نظام، ایک ہی قانون، فرمایا میرا بندہ ایک اجر میں تینوں پڑھن دا دے دیتا ہے، دوسرا اجر تینوں اڑن دا عطا فرما دیتا ہے۔ اے میرے مالک دی رحمت محبت کریا کرو، اے میں فارغ وقت جڑا ہے نا، اے مشغول وقت اندر اے میں کوئی ضائع فضول گفتگو نہ کریا کرو، وقت مل جائے تے قرآن دی تلاوت کریا کرو، رب راضی ہو جائے گا، دنیا اور آخرت آسان فرما دے گا۔ میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم انج کہہ لیے میں صدقے قرآن دیکاری تو قرآن دی محفل پیاری تو، محبت نال کہو سبحان اللہ۔ میرے ال دھیان رکھو، توجہ میرے ال رکھو، کوئی آئے کوئی جائے، کوئی ہیٹر نو بند کرے چلائے، توجہ میرے ال رکھو۔ میں صدقے قرآن دیکاری تو قرآن دی محفل پیاری تو، ایتھے رحمت رب دی وس دیئے، ایتھے رحمت رب دی وس دیئے، اے آلہ ہے دنیا ساری تو، اور قرآن جتھے پڑھیا جاوے، اور قرآن جتھے پڑھیا جاوے، اتھے رحمت فر فر پئی آوے۔ اللہ اکبر، اللہ قرآن دی تلاوت کریا کرو، قرآن پڑھیا کرو۔ الف لام را تلک آیات الکتاب المبین، میں تے انج کہنا چاہنا قرآن بھی روشن ہے، جڑا قرآن پڑھے گا، قرآن پڑھن دی وجہ تو اللہ بندے نو بھی روشن کر دین گے۔ اللہ اکبر، اللہ روشن ہونا چاہنا ہے، اپنے دل نو منور کرنا چاہنا ہے، آ قرآن دے نال محبت کر، آ قرآن دے نال یاری لگا لے۔ اللہ اکبر۔ دوسری آیت فرمایا انا انزلناہ قرآنا عربیا لعلکم تعقلون، فرمایا کائنات لوگو، اے جڑا قرآن نا اسی عربی زبان دے اندر نازل فرمایا، اے جڑا قرآن نا اسی عربی زبان دے اندر اتارے ہیں نا، انج کہہ لو اللہ اکبر، جس سال اندر قرآن نازل ہویا او سال بھی سارے سالان دے نالوں اعلیٰ افضل ہے۔ جس مہینے دے اندر قرآن نازل ہویا او مہینہ ہر مہینے تو اعلیٰ تے افضل گئے، اور جس رات دے اندر قرآن نازل ہویا او قرآن ہر رات تو اعلیٰ تے افضل گئے۔ اللہ اکبر۔ جڑا فرشتہ لے کے آندہ رہا او فرشتہ ہر فرشتے تو اعلیٰ تے افضل گئے۔ اللہ اکبر۔ اور جس سینے تے نازل ہویا او سینہ پوری کائنات دے اندروں اعلیٰ تے افضل گئے، اور جس شہر دے اندر نازل ہویا او شہر پوری دنیا دے اندروں اعلیٰ تے افضل گئے۔
اور جس زبان دے اندر نازل ہویا او زبان ہر زبان تو اعلیٰ تے افضل گئے۔ قرآن کس زبان اندر نازل ہویا؟ عربی زبان دے اندر نازل۔ کئی بندے نا نال نال تھوڑی جی گل سمجھا دے جائیے، کئی بندے نا اس بات دا اعتراض کر دینے کہ بھائی قرآن پاک عربی زبان دے اندر نازل ہویا ہے تے قرآن پڑھنا پڑھانا ایدے تے عمل کرنا بھی عربیاں دا کام میں ساڈا کام۔ ایک کئی لوگ اس معاشرے دے اندر اعتراض کرتے نے، ایسی جماعت ہے، مگر میں پیغام دینا چاہنا میرے بھائیو، میرے اللہ دی مرضی، اللہ جنوں چاہے فضیلت عطا فرمائے، اللہ جنوں چاہے عزت عطا فرمائے، میرے مالک دی مرضی ہے۔ اللہ چاندے تے پنجابی اندر بھی قرآن نازل کر سکتے سننا، فارسی دے اندر جناب والا، اور جتنیاں بھی زباناں نے اللہ ہر زبان نو بہتر جان دے نے، ہر زبان دے اندر نازل، مگر کیوں نہیں کیتا؟ پہلی وجہ اللہ جس چیز نو چاڑ معاشرے دے اندر، زمانے دے اندر، جہان دے اندر عزت عطا فرما دین۔ اور دوسری بات کہ اللہ تعالیٰ دے پاک پیغمبر علیہ السلام کون نے؟ بولو عربی نے نا، اور عرب معاشرے دے اندر پیدا ہوئے۔ اور دوسری بات میرے پاک پیغمبر علیہ السلام عربی، عرب معاشرے دے اندر، عرب خاندان دے اندر، اور آج بھی ادوں بھی سب تو زیادہ فضیلت والے لوگ کون نے؟ عربی نے نا۔ اور زبان دے اعتبار دے نال پوری دنیا دے اندر جتنیاں بھی زباناں نے، فصاحت و بلاغت دے اعتبار دے نال فصیح و بلیغ زبان عربی زبان تو علاوہ اور کوئی زبان نہیں ہے۔ جتنی عربی زبان آسان ہے اور سمجھن سمجھان دے اندر جتنا یعنی کہ ادھی اندر اللہ پاک نے یعنی کہ عبور رکھے انی اور کوئی زبان یعنی کہ فصاحت دے اعتبار دے نال، بلاغت دے اعتبار دے نال سب تو اعلیٰ زبان کیڑی ہے؟ عربی زبان۔ تو اس کر کے اللہ تعالیٰ نے قرآن پاک اور میرے پیغمبر نو عرب معاشرے دے اندر پیدا فرمایا، اور میرے پیغمبر دی زبان عربی اور قرآن دی زبان، بولو قرآن دی زبان تے جنتیاں دی زبان، بولو قرآن دی زبان عربی، میرے مصطفیٰ دی زبان عربی، اور جنتیاں دی زبان بھی عربی۔ یاد کر لو عربی ہونے جنت سے جا کے بولنی پینی کیویں آئے گی جدو سی قرآن دی تلاوت کران گے۔ اللہ اکبر۔ اللہ فرمایا انا انزلناہ قرآنا عربیا لعلکم تعقلون۔ فرمایا سی قرآن نو عربی زبان دے اندر نازل فرمایا۔ آئیے سورہ یوسف دی تیسری آیت، فرمایا نحنو نقص علیکا احسن القصص بما اوحینا الیکا ھذا القرآن وان کنت من قبلہ لمن الغافلین۔ اللہ اکبر۔ اللہ فرمایا اے میرا پیغمبر اسی جڑا واقعہ تواڈے سینے تے نازل کیتا ہے نا، اسی جڑا قصہ تواڈے سینے تے نازل کیتا ہے نا، اے بڑا ہی اچھا واقعہ ہے نا، بڑا ہی احسن قصہ ہے نا۔ اللہ اکبر۔ اور وحی دے ذریعے اسی تواڈے سینے تے نازل کیتا ہے نا، اس تو پہلا وَإِن كُنْتَ مِن قَبْلِهِ لَمِنَ الْغَافِلِينَ، وہی تو پہلا تانوں اس واقعہ دی خبر، بولو وہی تو پہلا واقعہ دی خبر۔ تو میرے پیغمبر عالم الغیب نہیں، عالم الغیب کون ہے؟ اللہ ہے۔ فرمایا اللہ تعالیٰ نے نا
اس آیت دے اندر احسن القصص اس واقعہ نو کیا جان دیو احسن القصص دا معنی کیا عربی اندر نا یعنی کہ اچھے دی عربی ہے حسن یا حسین مگر اللہ تعالیٰ نے ایتھے احسن القصص دا لفظ بولیا یعنی کہ بہت ہی بولو بہت ہی اچھا بہت اچھا واقعہ اللہ تعالیٰ نے یہ بھی نہیں فرمایا کہ اچھا واقعہ بلکہ بہت دا جملہ نال لگا کہ اللہ تعالیٰ نے مینوں اور تانوں سمجھایا اے واقعہ بڑا ہی اچھا جے اے واقعہ دے اندر اللہ پاک نے دنیا آخرت دیاں کامیابیاں رکھ دیتیاں نے قرآن دا مطالعہ کرو نبی علیہ السلام دے فرمان دا مطالعہ کرو کسے بھی واقعہ نو اللہ تعالیٰ نے احسن القصص بولو نہیں کیا مگر ایدی اندر کیا خصوصیت ہے فرمایا مفسرین نے فرمایا ایدی اندر خصوصیت اللہ تعالیٰ نے پہلے نمبر تے اس واقعہ نو قرآن دے ایک مقام تے بیان فرمایا دوسرے نمبر تے اللہ تعالیٰ نے اس واقعہ دے اندر بڑیاں اپنیاں نشانیاں اور حکمتاں بیان فرمائیاں نے اور تیسرے نمبر تے انسان دی ہر کامیابی دا رستہ اللہ نے اس صورت دے اندر بیان فرما دیتا ہے اور ہر ناکامی دا رستہ اللہ تعالیٰ نے اس صورت دے اندر بیان فرما دیتا اس وجہ تو اللہ تعالیٰ نے نا اس واقعہ نو اس صورت نو کی کیا ہے یاد کر لو احسن اللہ اکبر اللہ آئیے گن واقعہ دا آغاز کریے اللہ تعالیٰ نے قرآن واقعہ تو پہلا قرآن دیاں 3 آیات بیان کی تھیاں 3 آیات بیان کی تھیاں پہلی آیت دے اندر اپنی قرآن دی سچائی دا اللہ پاک نے اعلان کیتا دوسری آیت دے اندر اللہ تعالیٰ نے اپنے قرآن دی زبان دا ذکر فرمایا تیسرے نمبر تے اللہ تعالیٰ نے اس واقعہ دی فضیلت دا ذکر فرمایا احسن القصص کیا اللہ اکبر اللہ سیدنا یعقوب علیہ السلام کون نے رب دے پیغمبر نے کون نے اللہ دے برگزیدہ پیغمبر نے اللہ نے بڑا مال عطا فرمائے اللہ نے بڑیاں دولتاں عطا فرمائیاں نے اللہ نے دنیا دی ہر نعمت عطا فرمائی ہے اور بیٹیاں دی اللہ تعالیٰ نے فوج عطا فرمائی ہے حضرت یعقوب دے بیٹے 12 بیٹے نے کنے بیٹے نے 12 بیٹے نے اللہ اکبر ایک فوج عطا فرمائی ہے بیٹیاں دی آج معاشرے تے نظر دوڑانا کسے دے 5 بیٹے ہونا بندہ آندہ مینو پورے پنڈ دے اندر کسے دا کوئی پار نہیں پورے پنڈ دے اندر مینو کسے دیاں کوئی تمکیاں دا ڈر نہیں کیوں بھائی میرے 5 بیٹے نے میرے تک پہنچن تو پہلا انہاں میرے 5 دے نال مقابلہ کرنا پے گا میرے 6 بیٹے نے میرے تک پہنچن تو پہلا 6 دے نال مقابلہ کرنا پے گا منیا میرا ویر منیا بیٹے طاقت ہویا کر دینے اگر رب انہاں نو حق درستہ بخا دے تا طاقت بن دینے اگر نالائق نکل جان تے پھر ماپیاں دی عزت مٹی دے اندر ملا دینے اے ویکھنا رب نبی اللہ اکبر رب دے پیغمبر یعقوب دا بیٹا حضرت یوسف لائق نکلے نے اللہ نے عزت عطا کر دیتی ہے اور رب دے پیغمبر نو دا بیٹا نالائق نکلے آئے نالائق نکلے آئے تے باپ دی عزت نو بھی
جناب والا خراب کرن دی کوشش کی تھی نا انہاں بیٹیاں تے مان نہ کریا کر بلکہ اللہ تعالی دے کولو انہاں دے واسطے اہدنا الصراط المستقیم دی دعا کریا کر اللہ اکبر اللہ انج اللہ نے 12 بیٹے عطا فرمائے نے دولت دیتی ہے مال دیتا ہے نا اللہ دے پیغمبر ہر چیز تو زیادہ اپنے بیٹے یوسف دے نال پیار کر دینے کتنا پیار کر دینے دن رات یوسف دا تذکرہ کر دینے یوسف دے نال لاڈ لڈان دینے یوسف دے نال محبتاں کر دینے اللہ اکبر ایدیاں 3 وجہ نے 3 وجہ تو جناب 3 وجہ دے نال اللہ دے پیغمبر اپنے بیٹے یوسف دے نال بڑا پیار کر دینے پہلی جڑی وجہ ہے نا اللہ تعالیٰ دے پیغمبر دی یتیمی ہے اللہ اکبر یتیمی دی وجہ تو اللہ دے پیغمبر یعقوب اپنے بیٹے دے نال بڑا پیار کر دینے ہیں جو حضرت یوسف علیہ السلام دی عمر 2 سال نا اللہ دے پیغمبر دی عمر 2 سال نا ماں دا نام راحیل بنت لبان گئے اللہ اکبر انج رب دے پیغمبر سیدنا یوسف دی عمر 2 سال نا اور حضرت یوسف دے بائی سکے بنیامین نام گئے بنیامین دنیا تے آندا پیا اے تے ماں دنیا تو جاندی پئی نا اے تے میرے اللہ دیاں مرضیاں نے نا اے تے میرے مالک دیاں مرضیاں نے ویکھو تے صحیح نام ہیں جڑا بیٹا یوسف 2 سال نا بنیامین دنیا تے آندا پیا تے ماں دنیا تو جاندی پئی نا یتیم ہو گئے نے یتیمی دی وجہ تو اللہ دے پیغمبر یعقوب اپنے بیٹے دے نال بڑا پیار کر دینے بڑیاں محبتاں کر دینے ایتھے میں تھوڑا جا اشارہ کرنا چاہنا سیدنا یوسف دی زندگی اور میرے پیغمبر دی زندگی آپس دی اندر بڑی زیادہ مل دی ہے نا حضرت یوسف دی عمر 2 سال ماں دنیا تو چلی گئی ہے نا یتیم کو گئے نے اللہ دے پیغمبر جناب محمد دی عمر 6 سال نا ماں دنیا تو چلی گئی ہے نا اللہ اکبر ہیں جو اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی اما آمنہ نے اپنے سسر دے کولو میرے پیغمبر دے دادا جان دے کولو عبد المطلب دے کولو اجازتاں لیاں نے اجازتاں لے کے اپنے والدین دے گھر اندر چلیاں گئیاں نے ایک ماں رہن تو بعد چند دن گزارن تو بعد ایک مگینے دار سا رہن تو بعد واپس آندیاں پئیاں نے میرے پیغمبر علیہ السلام دی والدہ محترمہ نے اور میرے پاک پیغمبر علیہ السلام نے اللہ اکبر اور نال ام ایمن گئے ہیں کر کے چل دیاں چلان دیاں اللہ اکبر اللہ ہیں جو صحیح ہیں جو میرے پاک پیغمبر ٹائٹ کرو ذرا اٹھ کے نا ان کسو ذرا میرے اور تسان محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام اور سیدنا یوسف علیہ السلام دی زندگی آپس دے اندر بڑی مل دیئے نا آپس دے اندر بڑی زیادہ جناب والا موافقت کر دیئے نا اینج سیدنا یوسف علیہ السلام 2 سال دی عمر دے اندر
اندر یتیم کوئی نے، اور میرے پاک پیغمبر 6 سال دی عمر دے اندر یتیم کوئی نے ہے جو اللہ دے پاک پیغمبر اور اللہ دے پاک پیغمبر دی اما جان اور نال سیدہ ام ایمن گئے ہے جو کر کے چل دیاں چلان دیاں ہے جو اپنے جناب والا اما جی آمنہ اپنے بیٹے نو لے کے اپنے والدین دے گھر اندر گئیاں نے۔ ایک مارین تو بعد اے جو میرے پاک پیغمبر دی والدہ آندیاں پہیاں نے ہے جو مقام ابوات پہنچیاں نے، ام ایمن بھی نالے اور میرے پاک پیغمبر دی اما جان دیاں طبیعتاں خراب ہونا شروع ہو گئیاں نے۔ اے جو اما جی آمنہ ام ایمن فرما دیاں نے، ام ایمن لگتا ہے مینو بلاوا آ گیا ہے نا، لگتا میرا وقت آ گیا ہے نا، اے میرا لال جڑا 6 سال دینا انو مکے دی اندر واپس پہنچا دینا۔ اوے تے میرے رب دیاں مرضیاں نے نا، اللہ جدوں چاہے جنوں چاہے بلا لینا، اللہ اکبر انج کہہ لو نا۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام 6 سال دی عمر دی اندر یتیم کوئی نے، اے موت نہیں جے ویندی۔ رب دے پیغمبر یوسف دیاں عمرہ 2 سال نے، اللہ اکبر ماں دنیا تو جاندی پئی نا، ایدیاں پرورشاں کون کرے گا، انو سنبھالے گا کون، اے موت نہیں جے ویندی۔ بنیامین دنیا تے آندہ پہ آئے نا، انو 2 سال تک دودھ کون پہ لائے گا، حولین کاملین، اے موت نہیں جے ویندی۔ اللہ دے پیغمبر دیاں عمرہ 6 سال نے، ماں دنیا تو جاندی پئی نا، باپ تے پہلے دنیا تو چلا گیا ہے نا، انو سنبھالے گا کون، پالے گا کون، موت نو ادنال کوئی غرض نہیں جے، جدوں وقت آ جانا کل نفس ذائقۃ الموت، او دو جانا پہ جانا ہے، موت نہیں جے ویندی۔ اس باپ دیاں اولاد نو بڑیاں لوڑاں نے، گلے ایدے تے جناب والا انو کچھ سال مولت دے دیتی جائے، موت اے نہیں جے ویندی، موت اے نہیں ویندی کہ اس ماں دیاں بڑیاں لوڑاں نے انو کچھ دیر مولت دیتی جائے، نانا میرا ویر موت مولت نہیں جے دیندی، جدوں وقت آ جانا ادو جانا پہ جانا ہے۔ انج اللہ دے پاک پیغمبر حضرت یوسف علیہ السلام دی والدہ دنیا تو چلیاں گئیاں نے، اللہ دے پاک پیغمبر حضرت یعقوب اپنے بیٹے دنال بڑیاں محبتاں کر دینے، بڑا پیار کر دینے، بڑے لاڈ لڈان دینے۔ اللہ اکبر پہلی وجہ پیار کرن دی یتیمی ہے، جان دے ہونا جدوں والدین دنیا تو چلے جان دینے، ادو بندہ بڑا پریشان کندے نا، ادو جناب والا زمانے والے طرح طرح دیاں گلاں کر دینے۔ میرا ویر اینا یتیمہ تو نفرت نہ کریا کر، بلکہ میرے پاک پیغمبر علیہ السلام اور سیدنا یوسف علیہ السلام اور میرے پاک پیغمبر علیہ السلام یتیمی دی دلیل تیرے سامنے بیان کرا۔ انہا یتیمہ تو نفرت نہ کریا کر، اگر یتیمی عیب گندی تے کدی رب دے پیغمبر یوسف یتیم نہ گندے، کدی اللہ دے پاک پیغمبر یتیم نہ گندے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے کول ایک بندہ آندے نا، آکی آندے اللہ دے پاک پیغمبر جی میرا دل بڑا سخت ہو گیا ہے نا، اللہ دے پاک پیغمبر علیہ السلام مینو کون گناہ نہیں لگدا، سختیاں نہیں لگدیاں، سونیا رب دے سامنے مینو آنسو بگانے نہیں آندے، سونیا دل بڑا سخت ہو گیا ہے نا۔ اللہ دے پاک پیغمبر جی دل کنج نرم گوئے گا، میرے پیغمبر فرما دینے جان
جانا اپنے علاقے دی اندر چلا جا تے یتیم لبنا، یتیم دے نال پیار کرنا، اللہ پیار دی وجہ تو تیرے دل نو نرم کر دے گا۔ اور میرے پیغمبر فرماندے نے امسارا سل یتیم، فرمایا یتیم دے سر تے ہاتھ رکھیں گا اللہ دل بھی نرم کر دے گا اور تیرے گناہ بھی معاف کر دے گا، اور اللہ تینوں نیکیاں عطا فرما کے جنت بھی عطا کر دے گا۔ فرمایا یتیمی عیب اے پہلی وجہ جے پہلی کہ سیدنا یوسف علیہ السلام یتیم ہو گئے، ماں دنیا تو چلی گئی، ماں دا بھی چھوڑا، ہن حضرت یوسف علیہ السلام عمر 2 سال ہے، رب دے پیغمبر نے اللہ نے عقل سمجھ عطا فرمائی، پریشان رہنا شروع ہو گئے، تو رب دے پیغمبر یعقوب نا اپنے بیٹے دے نال بڑی محبت بڑا پیار کہ انہوں میں ماں دا پیار بھی دواں تے باپ دا، بولو باپ دا پیار، مگر اے جگہ کوئی پور کر سکدا، اے جگہ کوئی مکمل کر سکدا، باپ لکھ پیار کرے جو ماں نے پیار دینا کوئی دے سکدا۔ میرے پاک پیغمبر علیہ السلام بات یاد آ گئی، اللہ تعالیٰ دے پاک پیغمبر علیہ السلام دی شہزادی بیٹی حضرت فاطمہ، بولو رضی اللہ تعالیٰ عنہ، شادی دا وقت آیا نا تو اماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے فاطمہ اج کاش کتے تیری اماں ختیجہ زندہ ہوندی نا کہ اج تینوں ویکھ کے بڑے تیرے نال لاڈ لڈاندی، تینوں پیار کر دی، محبت کر دی۔ اماں ختیجہ، اماں فاطمہ تو زہرا جوان نے، شادی دا موقع ہے، ماں دی یاد آ گئی، اکھاں دے اندروں آنسو ڈلن لگ پے، ہنجواں دیاں لڑیاں جاری ہو گئیاں۔ میرے پاک پیغمبر آئے نا، میرے پاک پیغمبر فرماندے نے فاطمہ کی ہویا، کیوں آنسو بہا رہی؟ حضرت اماں عائشہ رضی اللہ تعالی عنہ عرض کر دیا سونیا اے گل ہوئی ہے، معاملہ ہویا؟ فرمایا عائشہ میں تے اج دے دن تک اپنی بیٹی فاطمہ نو رونا کدی رون دیتا، ایدہ رونا مینو گوارا نہیں، اور فرمایا بیٹا فاطمہ خاموش ہو جا، میں تینو ماں والا پیار بھی دیتا ہے، باپ والا پیار بھی تینو دیتے، مگر ایسے موقع تے بھی ماں دی یاد آ گئی، ماں دا پیار ہی ایسے بندہ جس عمر دے اندر بھی ہوئے ماں دے پیار نو ترسدا ہے، تڑپدا ہے۔ دعا کرو جنہ دیاں ماواں زندہ نے اللہ صحت و ایمان والی زندگی عطا فرمائے، اور جنہ دے ماپے دنیا تو چلے گئے نے اللہ انہاں دیاں قبراں نو جنت دا باغیچہ بنائے۔ اللہ اکبر، اللہ لکھن والے نے بڑا کمال ترجمہ کیتا، اول درجے دوواں براواں وقت یتیمی آیا، اول درجے دوواں براواں وقت یتیمی آیا، اسے غم یعقوب نبی نو دور مکان پہنچایا، پناہ خدا دی اس جدائیوں شالا پیش نہ آوے، ماواں باج اور پنڈوریاں دیا باسیاں، ماں زندگی تے قدر کر لے، باپ زندگی تے قدر کر لے، ماواں باج یتیماں تائیں سینے کون لگائے، ماواں تو بعد کوئی سینے لاندا کوئی نہیں جے لاندا، کوئی یہ نہیں آندا کہ پتر تیری ماں چلی گئی یا میں تینوں ہن پیار کرنی، کوئی نہیں انجاندا،
بلکہ ماں چلی جائے باپ چلا جائے نا معاشرے والے زیادہ پریشان کر دینے اوے معاشرے والے سوچیا کرو ایدی ماں باپ دنیا تو پہلے چلے گئے پیار کریا کرو انہاں دے زخم تازہ نہ کریا کرو اپنے پنڈ اندروں لب کوئی یتیم او دے سر تے پیار رکھ او دے سر تے پیار دے رب راضی ہو جائے گا تینوں جنت عطا فرما دے گا پہلی وجہ پیار دی یتیمی سیدنا یعقوب اپنے بیٹے دے نال کیوں پیار کر دینے زیادہ بولو بیٹا یتیم ہو گیا ہے پیار کر دینے اس وجہ تو ہے دوسری وجہ سننا میرے اور تسان دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ دے پاک پیغمبر حضرت یعقوب علیہ السلام اپنے بیٹے دنال دوسرے بیٹیاں تو زیادہ پیار زیادہ کیوں کر دینے اے سننا ذرا اللہ تعالیٰ دے پاک پیغمبر حضرت یوسف بڑے بادب انسان سن بڑے فرما بردار سن بڑے اپنے باپ دی گل نو تسلیم کرنے والے سن تا اللہ دے پیغمبر اپنے بیٹے دنال زیادہ پیار کر دے سن اے دنیا دا بھی اصول نا اللہ نے 3-4 بیٹے عطا کیتے نے جڑا باپ دی زیادہ گل من دے باپ پیار بھی او دے نال زیادہ کر دیں نا کیوں مثال اتھے دوا ایک بیٹا ہے وہ اپنے باپ دا ہر ویلے حال حوال پوچھ دے اور باپ دی ہر ضرورت نو پورا کر دے دوسرا بیٹا 4 پائی تے بیٹھا موبائل چلا رہے ہے جناب ہے کوئی فیس بک کوئی کی چلا رہے ہے تے باپ آندہ ہے بیٹا اٹھ کے پانی تے میں نو پلا آندہ ابو جان پیار تو اڈے نال بڑا زیادہ محبت بڑی زیادہ مگر میں ہون فیس بک چلان لیا ہون تو انو پانی پلانا ہون ذرا میں اپنے کام چے مصروف ہاں ایمانداری نہ دسو ایسے بیٹے نو باپ شاباش دے گا کہ انو جناب کہے گا دور تیرے ایڈے ہوئے تے دور ہوئے کہ تینو اپنے باپ تے مقام دا نہیں پتا ایسے بیٹے دنال پھر باپ محبت بھی کردہ میرے بھائیو اگر چاندے ہو کہ باپ محبت کرے پیار کرے تو اڈے تے تن من دن پہلی باپ نے قربان کیتے اور مزید تو اڈے نال محبت کرے تو اڈے واسطے دعاواں کرے پھر باپ دی گل دی انکاری نہیں کرنی اور ویکھنا سیدنا اسماعیل علیہ السلام بھی تے بیٹے نے نا باپ نے جان منگی ہے تے بیٹے نے انکار کیتا بیٹے نے انکار نہیں کیتا بلکہ کیا یا آباتی ابو جان اپنے رب دا حکم پورا کرو میں صابر بیاں شاکر بیاں اور میں نو تسی نافرمان نہیں پاؤ گے ایسی فرما برداری اپنے دل اندر پیدا کرو حضرت یوسف علیہ السلام اپنے رب دے باادب سن اپنے رسول اپنے پیغمبر باپ دے باادب سن اپنے بہن بھائیاں دے نال پیار کر دے محبت کر دے ادب کر دے وڈے سننا 10 پرا حضرت یوسف تو بڑے سننا مگر انہاں دا بھی ادب کر دے سن آج بڑی معذرت دینال ساڑھے دلان دے اندروں ادب بولو ادب ختم ہو گئے ساڑھے دلان دے اندروں ادب نکل گیا ہے تے جدوں ادب نکل جائے ادو رب دی رحمت نہیں آندی سب تو پہلا ساڑھے دلان دے اندروں رب دا ادب نکل گیا رب دا ادب نکلیا یہ نا تے تائیں اسی رب دیاں نافرمانیاں کر رہے ہیں رب دیاں ناشکریاں کر رہے ہیں اور شرک کر رہے ہیں آج 25 دسمبر ہے آج 24 کے 25
اج 24 دسمبر کل 25 دسمبر ہے نام نہاد مسلمان اے ویکھیا جے رب دا ادب ساڈے دلاں دے اندروں نکل گیا نام نہاد مسلمان سیاستدان اپنے ووٹاں دی خاطر کی کہن گے ہم 25 دسمبر کو مسیح برادران کو ووٹاں دی خاطر اسی جناب والا مسیح برادران کو کرسمس ڈے پر مبارکباد پیش کرتے ہیں اس سیاستدان تے کئی نا نوجوان بھی شوق دے نال پوسٹاں بڑھا کے نال جناب والا انہاں دے وڈے دی تصویر لا کے کرسمس ڈے پر مبارکباد پیش کرتے ہیں تینوں اس جملے دا پتہ نہیں ما قدر اللہ حق قدری ہی رب تعالیٰ نے قرآن اندر اعلان فرمایا تسی میرا ادب کیتا نہیں جس طرح ادب کرندہ حق کے انجھے تسی ادب اوے تینوں پتہ ہی نہیں ہے جملہ کتنا خطرناک ہے مفسرین نے فرمایا اگر میرے پیغمبر نے دعاواں نہ کیتیاں ہوندیاں اپنی امت واسطے اے جملہ اتنا خطرناک ہے آسمان زمین تھی آ جاندہ زمین پھٹ جاندی سمندرہ اندر اگاں لگ جاندیاں کیا معنی کرسمس ڈے پر مبارکباد پیش کرتے ہیں بڑے ذوق دینال شوق دینال چند ٹکیاں ووٹاں واسطے فلیکساں تے بینر چھپا کے پیغام دینا چاہنا پورے پاکستان دے سیاستداناں نو مبارکباد پیش کرنا تینوں پتہ نہیں انہاں دا عقیدہ کیا ہے عقیدہ ہے سیدنا عیسیٰ علیہ السلام رب دے بیٹے نے نعوذ باللہ رب دا قرآن پڑھئے فرمایا لم یلد ولم یو بولو لم یلد ولم یو اللہ دا نہ کوئی بیٹا بولو نہ کوئی بیٹی نہ میرے مالک دا والدین ہے میرا اللہ کل ہو اللہ احد اکیلا ہے تنہا ہے اپنی صفات اندر بھی اپنی ذات اندر بھی میرے بھائیو عقیدہ کہ حضرت عیسیٰ رب دے بیٹے نے میرے بھائی کتنا خطرناک یہ جملہ ہے تے تو اس جملے دے اندر شامل ہو رہے ہیں مبارکباد پیش کر رہے ہیں اگر تینوں میرے رب نے اپنے سامنے کھڑا کر کے پوچھ لیا او میرا بندہ کلمہ پڑھن والے محبت میری لے کے آیا دعویٰ محبت دا اور ساتھ عیسائیاں دا دیندہ رہے ہیں دس میں آج تینوں کیڑی سزا دواں اتھے کی بول کے میرے مالک نو جواب دیں گا اللہ اکبر میرے بھائی دنیا ایک سائڈ تھے مگر آئندہ تو بعد اس نعرے دے اندر شامل رب دا ادب کرنا ما قدر اللہ حق قدری ہی ادب کرنا جنج حضرت یوسف نے اپنے مالک دا ادب کیتا دعا فرماؤ اللہ ساڑھے سیاستدان